میرے دوستو ٹائم چکے مختصر رہے نہیں واسطے وعدی مختصر پیا کرے نا توجہ فرماؤ ایکو معمولی شے نہ سمجھی اگر تو رات دا 1 بجے قبر چ دفن تھی آئے اگر میاں تو ڈیندہ 1 بجے قبر دے اندر دفن تھی آئے ہاں کتابہ دے اندر موجود قبر دے اندر تھوڑا اندھیری لگن پہوے دیئے جویں دی تازہ لتھا کھڑا ہوئے نال اندھیری بھی تھی دیئے تے اللہ دے فرشتے منکر تے نکیر قبر دے اندر اٹھا بھی لیندن قبر دے اندر سجدہ کر بھی لیندن میرا سونا حدیث پاک چم دے ہی قبر دے اندر گھبراہٹ پیدا تھی ویندیے بندہ مونجھا تھی ون پہ ویندے بھاویں امیرے بھاویں غریبے بھاویں نمازیے بھاویں غیر نمازیے بھاویں کاریے بھاویں ان پڑھے مونجھا تھی ویندے خبریں کیا تھی ونا لائے کت آگیاں لیکن میرے قابل قدر ساتھیوں ہوڑا برادری دیگر برادری دعاون والے ہو ذرہ توجہ فرماؤ ہاں ایویں گھبراہٹ تے کم کپی تاری تھی ویندیے تے فرشتے اٹھا بھی لیندن منکر نکیر اٹھا بھی لیندن تے اچانک ایویں کچھ سوجلا جی ہاں نظر پہ ویندے ایویں تھوڑی جہی روشنی آون پہ ویندیے اے بندہ کچھ نہ کچھ حوصلے وچ آویندے والا آدھے میاں کونی جڑا روشنی پیا کریں دی میں کو تا چنگی بھلی پریشانی آئی ہی روشنی نال میرا کچھ دل بدہیجن پہ گئے کچھ میں کو حوصلہ آون پہ گئے کونے میرا ویر آواز ہم دیئے مطا تو سمجھے جو کوئی برادری دادمی قبر آ گئے مطا کوئی رشتہ دار آ گئے مطا کوئی مخلوق چون تیری مدد کو آ گئے میاں نام مخلوق نام تیرا کوئی عزیز لگ دو فرمایا اے روشنی اللہ دے قرآن دیے جنا دنیا میں تو قرآن پڑھتا ہوئے سبحان اللہ ڈھٹلی نہیں بڑھتی ذرا اچھی سبحان اللہ وہ میرے قابل قدر ساتھیوں ایک قبر دے اندر آواز دم دیئے وہ میاں جڑا سویلے اٹھی کریں دے رب دا قرآن پڑھدا ہمیں بعد چ زمین والے پاسے ویندا ہمیں سویرے سپارہ اٹھا قرآن دا پڑھدا ہمیں ول دکان تے ویندا ہمیں میں اوہ تیرا قرآن پڑھایا ہوئی تلاوتاں میں اللہ دا کلام میں قرآن ہاں جڑے ویلے سویر تھی ویا سورت یاسین شریف پڑھدا میں ول نوکری تے ویندا ہمیں ول اپنے دفتر ویندا ہمیں پہلے میں قرآن کو پڑھدا ہمیں ول دنیا دیا محنتاں کریندا ہمیں وہ مزدوریاں کریندا ہمیں پہلے قرآن پڑھدا ہمیں بعد ہاں دنیا میں مصروفیت شروع کریندا ہمیں میں او اللہ دی رحمتاں میں او اللہ دا قرآن ہی واسطے عالم مبلغ تو کو ہمیشہ آیت قرآن دی سنے من ہاں میرا ویر سستی نہ کر وہ کاہلی نہ کر میں تا بڑا آدرانا محبتاً شکوا کرے نا آج دا نیگر آج دا میرا چاچا کے بزرگ ہاں بھویں دیہات اچ رہنا لائے بھویں شہر اچ رہنا لائے اجن نماز نسی پڑی اگلی نسی کی تھی منہ نسی دھوتا پہلے سال کو آدھائے میرا حکا چاوا میں حکے دے خلاف کوئی فتوہ نہیں پیا دیندہ لیکن افسوس اس مقام دے وہ ویر جڑے ویلے برکت دا ٹائم تو سویرے اٹھیا تے دعا پڑھیا اگلی کر رہا وضو بناویا اللہ دی نماز پڑھیا سورت یاسین شریف پڑھیا وہ قرآن دی تلاوت کر رہا اللہ دی عزت دی قسم بعد جو سارے کام ودا کر رہا جنہیں ملے
قبر چ ویسے یہ تلاوت تیرے کم میں آسی یہ قرآن تیرے کم میں آسی قسمہ قرآن دیاں ڈاڈھیاں چینائیں وہ فیصلے قرآن تے کرویں دائیں لیکن پھر بھی خلط کریں دائیں وہ میرا قرآن تے ہاتھ رکھ کے پھر ویندا ہے قرآن دی قدر نہیں کریندا قرآن کو کھلیندا نہیں ہائے افسوس کنے علاقے وچ گیا حضرت حکیم صاحب مسجد وچ قرآن رکھے خلیف ڈھا چڑھیے پین ویسی بھی کھادی ویندی ہے میاں کتر تے دھوڑ چڑھی پئی ہے کھلیندا نہیں پڑھدا نہیں اے میرا ویر قرآن نال کوئی تعلق بنا اللہ دی قسم قرآن دنیا میں کمے آسی قبر تیرے نال کمے آسی حشر والے جہڑے کمے آسی وہ جنت تیرے نال ویسی ہی واسطے اللہ قرآن دے متعلق پہ فرمانا فرما بسم اللہ الرحمن الرحیم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين اے او قرآن اللہ بھائی جاتے اعلان پہ فرمے دل فرمایا بسم اللہ الرحمن الرحیم انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا جنہیں ویلے تو راکیاں پھرے قرآن پڑھیں راکی ویچ برکت وہ گھر ویچ قرآن پڑھیں گھر ویچ رحمت اگر تو تیرے تے بیت قرآن پڑھیں تیرے تے رحمت اگر دکان اچ پڑھے دکان تے رحمت ہوتل اچ بے کے پڑھے ہوتل تے رحمت وہ ملازمت والے دفتر تے بے تے پڑھے تاں رحمت موٹر سائیکل تے چڑھیا ویندی اللہ دے قرآن دی تلاوت ویندا کریں دی اللہ دی قسم تیرے سفر اچ رحمت کار تے بیٹھی قرآن پڑھدا ویندی میاں تیرے سفر تے رحمت انشاءاللہ ہی قرآن دی برکت نال وہ ول جنا قبر وچ ویسے قبر وچ رحمت حشر وچ رحمت توڑ جنت پج ویسے